وقاص صاحب، تہاڈے کول لوک آندے نیں، اردو چ گل کردے نیں، تے تسی کہندے او کہ پنجابی او، پنجابی چ گل کیوں نئیں کردے؟ ایہدی کی وجہ اے؟ جی عثمان خان میرے بھائی، جیسے آپ پشتون ہو، آپ جب بھی میں دیکھتا ہوں تین چار پشتون اکٹھے ہوتے ہو تو آپ بات کرتے ہو پشتو کے اندر۔ ہم آپ سے اکثر کہتے ہیں کہ یار، آپ ہمارے سامنے اردو میں بات کیا کرو، کیونکہ پشتو آپ کی مادری زبان ہے اور آپ بالکل صحیح کرتے ہو، ہمیں یہ بات اچھی لگتی ہے۔ اب آتا ہوں آپ کے سوال کی طرف۔ ہم پنجابی ہیں، اسی پنجابی ہاں۔ پنجابیاں نوں آپس وچ گل پنجابی چ کرنی چاہیدی ہے۔ پنجابی نے اگر پشتو نال ملنا ہووے، گپ شپ لانی ہووے، پشتو نال اردو بولے، بلوچی نال اردو بولے، کشمیری دے نال اردو بولے، سندھی دے نال اردو بولے، اور مہاجر دے نال اردو بولے، گلگتی دے نال اردو بولے۔ اگر پنجابی بندے پنجابی بولنا چھڈ دین گے، اک دن آئے گا پنجابی ووکیبلری ختم ہو جائے گی۔ پنجابی دے بول چال، پنجابی دے لفظ، پنجابی اک وسیع زبان آ۔ اور کئی لوک کہندے آ کہ اسی پنجابی اس لئی نئیں بولدے کہ ایہہ چ نا کچھ لفظ بدتمیزی دے آ۔ میں اوہناں نوں اکثر کہندا ہوندا یار کہ اگر ایہہ پنجابی زبان بدتمیزی دی اے تے بابے بلھے شاہ نے ایہدا انتخاب کیوں کیتا؟ اگر ایہہ بدتمیزی زبان آ تے پیر وارث شاہ صاحب نے ایہدا انتخاب کیوں کیتا؟ اگر ایہہ بدتمیز زبان آ تے مولوی غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے اپنا پیغام پہنچان لئی ایہدا انتخاب کیوں کیتا؟ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ نے ایہدا انتخاب کیوں کیتا؟ اور سکھاں دی جیہڑی کتاب آ، مقدس کتاب گرنتھ صاحب، اوہ پنجابی لکھی گئی اے۔ میرا ایہی لوکاں نوں سنیہا دین دا مقصد ہوندا، مدعا سمجھان دی کوشش ہوندی آ کہ اگر اج جیہڑی میری پیڑھی آ، اسی اردو بولنی شروع کر لئی اپنے بالاں نال، اپنی دھی رانیاں نال، تے اوہ کی ہوئے گا؟ اوہ آہستہ آہستہ پنجابی لفظ مٹدے جان گے۔ لفظ مٹن لگ پئے، ووکیبلری ختم ہون لگ پئی، چوتھی پنجویں پیڑھی جا کے پنجابی ویسے ختم ہو جانی آ۔ کہنا کہ یار، اک زبان ہوندی سی پنجابی، جیہڑی ختم ہو گئی، اور ایہہ ختم کرن دے سب توں وڈے ذمہ دار پنجابی خود ہون گے، پنجابی ماں پیو، پنجابی بھین بھرا۔ تے میں جداں ہن فارسی ہے۔ فارسی ایران چ بولی جاندی۔ ختم نہیں ہوگی؟ نہیں، نہیں، ایران چ بولدے، فارسی بڑی چلدی اے۔ بولدے۔ ہن تسی دیکھو، ساڈے سامنے لگے آ بوٹے، اسی پودے کیوں کہیے؟ اوہناں نوں بوٹے کہنا اسی۔ ٹھیک ہے جی، جداں لفظ آ جی بیل، اسی بیل کیوں کہیے؟ اسی ڈھگا کہیے، اسی بولد کہیے۔ جداں لفظ آ دروازہ، اسی دروازہ کیوں کہیے؟ اسی بوہا کہیے۔ جداں لفظ آ جی اپنا کھڑکی، اسی کھڑکی کیوں کہیے؟ اسی باری کہیے، تاکی کہیے۔ پنجابی اک جامع زبان آ، ایہدے وچ، اردو اک مختصر زبان آ، چھوٹی جیہی زبان آ، لشکری زبان آ۔ اردو زبان دی کوئی ایڈی تاریخ نہیں ہے۔ میں ایڈا اردو دا، کہہ لو کہ نا، مینوں اردو ایڈی پسند وی ہے نہیں گی۔ مینوں پنجابی پسند آ تے میں پنجابی آں۔ اردو صرف اودوں بولو جدوں تسی پٹھاناں نال گل بات کرنی ہووے، جدوں بلوچاں نال گل بات کرنی ہووے۔ تے جداں اسی گل بات کر رہے سی، میرا فیر اک سنیہا وا اپنی ماواں نوں، اپنی بھیناں نوں، اپنی دھیاں نوں، اے میری ایہہ دھی رانیو، اے میری ایہہ بھینو تے اے میری ماؤ، تہانوں کیہڑا مالخولیا ہو گیا؟ تسی کیہڑے بنے تر پئے آ؟ اپنی زبان بولو، گھراں چ اپنے بالاں نال بولو، اپنی دھیاں نال بولو۔ اوہ سکولوں بولن جا کے اردو، اسی وی اردو چ گل بات کر لیندے آں، پر گھراں چ پنجابی بولی اے۔ تے پنجابی بولو، گھراں چ پنجابی بولو، ڈیریاں تے پنجابی بولو، گرنڈاں وچ پنجابی بولو، ہر گلی وچ پنجابی بولو، ہر چونک چ پنجابی بولو۔ پنجابی نوں اینا عام کرو کہ لوک پنجابی دی ووکیبلری لوکاں نوں بھلے نہ، کل نوں کتاباں وچ نہ کتے آوے، پنجابی سکھنی نہ پے جاوے۔ اس لئی پنجابی اگر ختم ہوئی، اسی سارے پنجابی ذمہ دار ہاں۔ تے گل بہت لمبی ہو جائے گی۔ ایہی کہن دا مقصد ہوندا وا کہ پنجابی نوں اسی چلانا وا اور ایہنوں پھیلانا وا۔